جیڑا میرے نبی دے نال پیار نہیں کردا اس بندے دا ایمان کوئی نہیں. جیڑا میرے نبی دی بات دی اطاعت نہیں کردا اس بندے دا بھی ایمان نہیں. میرے دوست ذرا غور کرنا، آخری جملے نے آخری باتاں نے توجہ کرنا. میں کیا کرنا وا، میرا موقف اے وے، میرا عقیدہ اے وے، میرا موقف اے وے، میرا عقیدہ اے وے. تو اے تمانا کوئی ہرس سانو، تو اے تمانا کوئی ہرس سانو، اسی واری جان جناب تو. آقا علیہ السلام دے صحابہ ساننا پتہ کی کیا کر دے سان، اٹھائیے احادیث دا مجموعہ. کہن دے سان فدا کا ابی و امی یا رسول اللہ. بسم اللہ الرحمن الرحیم. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. درود و سلام آخر الزمان پیغمبر سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں، میری معززات ماؤں، بہنوں اور بیٹیوں، نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بھی اعلیٰ ہے اور آپ دی بات بھی اعلیٰ ہے. نبی علیہ السلام دی ذات جیسی کسی دی ذات نہیں، اور اسی طرح نبی علیہ السلام دی بات جیسی بھی کسی دی بات نہیں ہے. نبی محترم صلی اللہ علیہ وسلم دی ذات نال، ذات رسول صلی اللہ علیہ وسلم نال پیار کرنا، محبت کرنا ہر مسلمان دے اتے فرض ہے. اسی طرح نبی علیہ السلام دی ہر بات نو مننا، اتباع کرنا، او دے پیچھے چلنا، اے بھی ہر مسلمان دے اتے لازم اور ضروری ہے. اگر کوئی شخص نبی علیہ السلام دی ذات نال پیار کر دے لیکن آپ دی بات نو پسے پشت چھوڑ دے، اس آدمی دے بارے دے اندر شریعت کی کہندی. اور اگر کوئی شخص نبی علیہ السلام دی بات نو تسلیم کر دے، آپ دے ایک ایک حکم دے اتے عمل پیرا ہندے، لیکن وہ نبی علیہ السلام دے نال محبت نہیں کردا، پیار نہیں کردا، تو ایسے آدمی دے بارے دے اندر شریعت کی کہندی. میرے محترم بھائیوں، بات نو سمجھنا ہے. اس محفل دے انعقاد دا مقصد بات دی تفہیم ہے، بات نو سمجھنا ہے، عقیدے دی درستگی ہے، عمل دی اصلاح ہے، نہ تنقید ہے اور نہ ہی کسی دی دل آزاری ہے.
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میری ذات نال پیار کرنا فرض ہے. دلیل دے طور تے میرے تو پہلے میرے بھائی ذکر کر رہے سن نا. نبی علیہ الصلوۃ والسلام نے صحیح بخاری دے اندر یہ روایت دو طرح ہے. ایک روایت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس دے راوی, اس دے شروع دے اندر والذی نفسی بیدی دے لفظ نے, لیکن اس دے نال والناس اجمعین دے لفظ نہیں. اور دوسری روایت دے اندر جو جناب انس بیان کر دینے رضی اللہ تعالی عنہ, اس دے اندر قسم دے لفظ نہیں لیکن والناس اجمعین دے بھی لفظ نہیں. اگر دونوں روایتاں نو پڑھیا جائے نا تو پھر روایت تو جو سمجھ آؤندا ہے اس نو ذرا سمجھنا. میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے قسم اٹھائی. میرے مسلمان بھائیوں, نبی علیہ الصلوۃ والسلام نو اپنے ایک مرید نو, اپنے غلام نو, اپنے خادم نو, اپنے نوکر نو, اپنے مقتدی نو بات سمجھان واسطے کوئی قسم اٹھان دی ضرورت نہیں. نبی علیہ الصلوۃ والسلام تے مخبر صادق نے, اور انہاں دی بات دے اتے ایک مسلمان نو اتنا یقین ہونا چاہیے, اس دا یہ عقیدہ ہونا چاہیے کہ آسمان ٹوٹ کے گر سکتا ہے, ساری کائنات دا نظام تلپٹ ہو سکتا ہے, لیکن جناب محمد رسول اللہ دی زبان چو نکلی ہوئی بات دا ایک نقطہ بھی غلط نہیں ہو سکتا. لیکن میرے سونے پیغمبر نے قسم کھا کر کے بات کہی, ذرا توجہ کرنا. فرمایا والذی نفسی بیدی, مینو اس ذات دی قسم جدے کنٹرول دے اندر, جدے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان. ایک قسم اٹھا کے نا تے میرے آقا کی فرماؤں دے نے لا یؤمن احدکم, کائنات والو سن لو, اللہ دے پاک پیغمبر فرماؤں دے نے احدکم, ایک کم تو مراد تم, کم دا مانا تم, جیڑا بھی اس حدیث نو سنے گا او تم. اللہ دے پیغمبر نے کی فرمایا, او حدیث سننے والے سن, تو آڑے چو کوئی بندہ بھی مومن نہیں ہو سکدا, مومن نہیں ہو سکدا, او دا ایمان کامل نہیں ہو سکدا. میرے سونے پیغمبر کدوں تک فرمایا جدوں تک مینو اپنی ذات نالوں, اپنی اولاد نالوں, اپنے باپ باپ نالوں, کل کائنات نالوں زیادہ محبوب نہیں سمجھدا. پتہ کی چلیا کہ میرے سونے پیغمبر دی ذات نال پیار کرنا بھی, میرے سونے نبی دی ذات دے نال پیار کرنا بھی فرض تے ضروری. تے جدو آئی نا بات دی بات میرے اور تیرے پاک پیغمبر کی فرماؤں دے نے فرمایا لا یؤمن احدکم حتی یکونا ہواہ تابعا لما جئت بہی. فرمایا او کائنات دے بسنے والو, او میرا کلمہ پڑھنے والو, لا الہ الا اللہ کہنے والو, محمد رسول اللہ زبان تو ادا کرنے والو, او کائنات دیو لوگو, جدوں تک تسی اپنیاں خواہشاں, جدوں تک تسی اپنیاں مرضیاں, جدوں تک تسی اپنے دل دے آنکھیں لگن دے اے ہٹ کر کے فرمایا میری لیاندی ہوئی شریعت دے تابع نہیں ہو جاؤ گے, اس وقت تک تسی مومن ہو سکدے. میں اس واسطے دعویٰ کیتا ہے میرے پیغمبر دی ذات نال بھی پیار کرنا فرض ہے, تے میرے پیغمبر دی بات نو مننا بھی
فرض ہے اگر کوئی ذات نال تے پیار کرے میرے نبی دی بات نو تسلیم نہیں کردا میرے نبی دی تعلیمات نو تسلیم نہیں کردا میرے پیغمبر دے آنکھیں نہیں لگدا میرے پیغمبر دی اتباع نہیں ہو کردا میرے دوستو یاد رکھو اے ذات نال پیار کرنا انہوں مفید نہیں ہو سکدا تے اگر کوئی میرے پیغمبر دی اطاعت کردا ہے لیکن دل دے اندر پیار کوئی نہیں دل دے اندر محبت کوئی نہیں اس بندے نو بھی دیاں عبادتاں کوئی فائدہ پہنچان گیاں اے دا خرچ فائدہ نہیں دے گا اے دا ریاضت کرنا عبادت کرنا خرچ کرنا صدقہ و خیرات کرنا اے نو فائدہ نہیں دے گا ذرا توجہ کرنا میرے پیغمبر دی ذات کس قدر اعلی ہے توجہ ذرا میرے وال دھیان میرے وال میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے اترنے والا قرآن کہندا ہے فرمایا لعمرک فإنہم فی سکرتہم یعمہون اللہ رب العالمین نے میرے پیغمبر دی ذات کتنی اعلیٰ ہے کس قدر اعلیٰ ہے میرا اللہ اپنے پیغمبر دی ذات دی قسم اٹھا رہا ہے زندگی دی قسم اٹھا رہے آئے میرے پیغمبر دے جس میں اطہر دے اندر گردش کرنے والی حیات دی قسم اٹھا رہے نے میرے دوستو جاؤ میرا چیلنج ہے کوئی بھی آسمانی کتاب اٹھا لے وہ زبور اٹھاؤ انجیل اٹھاؤ تسی اے تورات اٹھا لو کسی بھی الہامی کتاب دے اندر کوئی ایسا حوالہ نہیں ملے گا کہ میرے رب نے کسی نبی دی زندگی دی قسم اٹھائی ہوئے اے منفرد اعزاز صرف اور صرف میرے تے تیرے پاک پیغمبر محمد الرسول اللہ دائے اے منفرد اعزاز میرے تے تیرے پیرو مرشد آئے اللہ دسنا کی چاہندے نے اللہ دسنا چاہندے نے کہ میرے پیغمبر دی گزاری ہوئی زندگی اے شبنم نالوں زیادہ شفاف ہے اے شبنم نالوں زیادہ صاف ہے شبنم نالوں زیادہ پاک ہے میرے پیغمبر دی زندگی بے عیب ہے میرے پیغمبر دی ذات ہر معاملے تے ہر عیب تو منزہ ہے تے اس قابل کہ تسی میرے پیغمبر دی ذات نال پیار کرو انہوں اپنے واسطے اسوہ بناؤ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اللہ رب العالمین نے ذکر پہ کر دے میں نا مثال دے کے سمجھانا چاہنا اللہ رب العالمین نے کی فرمایا ہے فرمایا وَالطُّورِ اللہ فرما دینے میں نو تور پہاڑ دی قسم اللہ فرما دینے وَالطُّورِ اور دوسرے مقام تے فرما دینے وَهَذَا الْبَلَدِ میں نو شہر مکے دی قسم اللہ اے قسمہ کیوں اٹھا رہے نے دسنا اے چاہندے نے پہاڑ تے ہور بھی بڑے نے لیکن جڑا میرا محبوب پہاڑے او تور پہاڑے شہر تے ہور بھی بڑے نے لیکن جڑا میرا محبوب شہر ہے او شہر مکہ ہے اسی طرح ہی اللہ اپنے سونے نبی دی ذات دی قسم اٹھا کے دس دینے نبی تے باقی بھی نے جڑے زندگیاں گزار گئے لیکن جس نبی دی گزاری زندگی سب تو زیادہ مینوں محبوب ہے محمد الرسول صلی اللہ علیہ وسلم میں عرض کی کر رہا ہوں کہ میرے پیغمبر دی ذات سب تو اعلیٰ ہے اور میرے پیغمبر دی ذات نال محبت کرنا ہر مسلمان تے فرض ہے میرے اور تیرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات کس قدر اعلیٰ اور افضل اور عرفہ ذرا توجہ کرنا اللہ رب العالمین فرماؤ دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا
رحمت للعالمین۔ میرے پیغمبر دی ذات، میرے پیغمبر دی ذات جنہ واسطے بھی رحمت، انسان واسطے بھی رحمت، درندیاں واسطے بھی رحمت، چرندیاں تے پرندیاں واسطے بھی رحمت۔ میرے پیغمبر دی ذات چاند واسطے بھی تے سورج واسطے بھی، پوری کائنات واسطے، میرے لئی تے تیرے واسطے بھی، گناہگار تے نیکوکار واسطے بھی، اپنے تے بیگانیاں واسطے بھی، کائنات دے ذرے ذرے واسطے میرے پیغمبر دی ذات رب والو رحمت بن کر کے آئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کوئی کی دسے، کوئی کی دسے تیرا کی مقام تو خیر الورائے، تو خیر الانام۔ کوئی کی دسے تیرا کی مقام تو خیر الورائے، تو خیر الانام۔ ساری خدائی چوں تو عالی مقام، تیرے اتے لکھاں درود و سلام۔ میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ خیر الورا دا معنی پوری کائنات نالوں بہتر، خیر الانعام دا معنی پوری کائنات دے لوگاں تو بہتر۔ فرمایا کوئی کی دسے، کوئی کی دسے تیرا کی مقام تو خیر الورائے، تو خیر الانام۔ ساری خدائی چوں تو عالی مقام، تیرے اتے لکھاں درود و سلام۔ تیری ذات اتے اے فخر خاکیانو، مینوں بھی فخر میں محمدی، تینوں بھی فخر کہ تو محمدی۔ اپنے محمدی ہون تے فخر کریا کر، اپنے محمدی ہون تے فخر کریا کر۔ فرمایا تیری ذات اتے اے فخر خاکیانو، تیری ذات اتے فخر خاکیانو، کہ نوری وسارے تیرے ہی غلام۔ ساری خدائی چوں تو عالی مقام، تیرے اتے لکھاں درود و سلام۔ ملی سرداری انبیاء دی، ملی سرداری کل انبیاء دی، اللہ دا تیرے اتے کتنا انعام، تو ساری خدائی چوں عالی مقام۔ تیرا رتبہ تے شان اللہ اللہ، تیرا رتبہ تے شان اللہ اللہ، اللہ پاک تو بعد تیرا ہی نام۔ ساری خدائی جو عالی مقام، تیرے اتے لکھاں درود و سلام۔ میرے تے تیرے پاک پیغمبر کل کائنات واسطے اے رحمت بن کر کے آئے، پوری کائنات واسطے میرے پیغمبر دی ذات اسوا بن گئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ توجہ کرنا، ذرا توجہ کرنا۔ میرے اور تیرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے بارے دے اندر پوچھن والا پوچھ دائے تے سوال کدے کولوں؟ جناب جبریل کولوں۔ ارے جبریل
ذرا بول کر کے دسنا تیرا واسطہ جناب آدم دے نال، تیرا تعلق جناب نوح دے نال، تیرا تعلق جناب ابراہیم دے نال، تیرا تعلق جناب اسماعیل دے نال، تیرا ملاقات دا معاملہ جناب عیسیٰ علیہ السلام تک پورے انبیاء دے نال تیرا واسطہ ہے۔ ذرا اپنا تو انیلسس تے بیان کر، ذرا اپنی سوچ تے دس کے تو کی ویکھے آئے۔ کہندا قلبت المشارق الارض ومغاربہا، میں مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، میں کائنات دا چپا چپا دیکھے آئے۔ لم ارا رجلا افضل من محمدی ولم ارا بیتا افضل من بیت ہاشمی، میں اے ہاشم دے گرانے جیسا کوئی گرانہ نہیں دیکھیا تے محمد جیسا کوئی انسان نہیں دیکھیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے کہن والا اپنے انداز کہندا نہ سنیا نہ ڈٹھا ہرگز تے مثل محمد کوئی، ایسے نبی محمد اتے تے ختم رسالت ہوئی۔ آزم پیر محمد سرور تے راہبر کل جہانا، سونا نام تے سونی خصلت تے نبیاں وچ یگانا، مشرق مغرب لیندے چڑھ دے تے ڈھونڈ لو جگ سارا، ایسا کدرے مول نہ دسے او جیسا سونا نبی سہارا۔ میں جڑی پہلی گل کر رہا ہاں کہ میرے نبی دی ذات جیسی کوئی ذات، میرے نبی دی ذات جیسی کسی دی ذات نہیں۔ بعد از خدا تو ہی قصہ مختصر، پوری کائنات تو اعلیٰ، ساری کائنات تو بالا، اگر کوئی ہستی ہے تے محمد الرسول اللہ دی ہستی ہے۔ لیکن تے میں عقیدے دی بھی گل کرنا چاہنا ہاں، ساری کائنات تو تے اعلیٰ ہے لیکن نہ اللہ دے برابر ہے نہ اللہ تو بالا ہے، ساری کائنات تو اعلیٰ ہے۔ اور ایک کتھے لکھیا ہے، اللہ نے خود اعلان کروایا ہے، فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد ولم یکن له کفوا احد۔ کفو دا معنی ہمسر، کفو دا معنی برابری کرنے والا۔ میرے سونے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تسی اعلان کر دے وہ، میں اعلان کر داواں کہ اللہ احد ہے، اللہ سماد ہے، اللہ لم یلد، اللہ لم یولد، تے میں اے بھی اعلان کرنا وا کہ کوئی اللہ دے برابر۔ میرے سونے نبی دے کولوں کیوں اعلان کروایا؟ تاکہ کسی نو کوئی غلطی نہ لگ جائے۔ میرے آقا فرماتے نے او کائنات والو، میں ساری کائنات تو اعلیٰ ضرور ہاں لیکن نہ میں اللہ دے برابر ہاں نہ میں اللہ تو اوپر ہاں۔ میرے پیغمبر دی ذات سب تو اعلیٰ ہے۔ اگلی بات بھی کرنا چاہنا، میرے پیغمبر دی بات بھی سب تو، میرے پیغمبر دی بات بھی سب تو اعلیٰ بات ہے۔ میرے اور تیرے سونے پاک پیغمبر جدوں بھی خطبہ ارشاد فرماؤں دے، جدوں بھی کوئی خطبے واسطے کھڑے ہوندے، نکاح دا خطبہ تابی، عید دا خطبہ تابی، جمعہ دا خطبہ تابی، جدوں بھی آپ خطبے واسطے کھڑے ہوندے تے آقا کی فرماؤں دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد
وخیر الہدی ہدی محمد وخیر الہدی ہدی محمد جدہ میرے پیغمبر دی ذات جیسی کوئی ذات نہیں ایدہ میرے پیغمبر دی بات جیسی کسے دی بات نہیں تے جیڑی رہنمائی میرے سونے نبی نے فرمائی ہو جی کوئی رہنمائی بھی نہیں کر سکتا اے ہو جی کوئی رہنمائی بھی نہیں کر سکتا میرے پیغمبر نے کی رہنمائی فرمائی اللہ دا کی پیغام سنایا 1,24,000 صحابہ نے نا میدان عرفات میرے تے تیرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع دا موقع نا ذرا بات نو سمجھنا میرا پیغمبر کیسا پیغمبر ہے جیڑا امام الانبیاء ہے میدان عرفات جیسا کائنات دے اندر میدان کوئی نہیں میرے نبی جیسا امام کوئی نہیں تے صحابہ جیسے مقتدی کوئی نہیں تے قرآن جیسا بیان کوئی نہیں فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا میں جڑا دین دے کر کے چھلے آواں اے دے اندر وعدہ تے کاٹا نہیں ہو سکدا اے دے اندر اپنیاں مرضیاں اے دے اندر اپنیاں مرضیاں نہیں ہو سکدیاں بات سمجھ آ گئی جیڑی بھی تو محبت اپنے پیغمبر نال کرے گا نبی دے دسے ہوئے طریقے دے مطابق کرے گا تیری محبت سنت بن جائے گی تیری محبت دین بن جائے گی تینو اس محبت اللہ دی طرفوں انعام ملے گا تو محبت رسول اللہ نال کریں لیکن اپنی مرضی دے طریقے دے مطابق کریں اے طریقہ اللہ دے ہاں قابل قبول نہیں نبی نال محبت بھی او ہوئی قبول ہے جڑا طریقہ محمد الرسول اللہ نے دسے ہے اس طریقے دے مطابق کیتی جائے دین ایک چیز ہے اے دے اندر کسی ایک نقطے دا بھی اضافہ نہیں ہو سکدا اے دے اندر کسی ایک حرف دا بھی اضافہ ایک نقطے دا بھی اضافہ نہیں ہو سکدا اے دے اندر ایک حرف دا بھی اضافہ نہیں ہو سکدا اگر نہیں آؤ میں توانوں پہلا پارا سنا دینا ماں میرے اور تیرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اترنے والا قرآن پہلا پارائی بنی اسرائیل دا واقعائی اللہ رب العالمین نے کی فرمایا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ ذرا بات نو سمجھنا حِطَّةٌ دا کی معنی ہے اللہ میرے گناہ معاف کر دے انہوں نے ایک حرف ودا دیتا ایک حرف ودا دیتا حِطَّةٌ ہا تو بعد نون دا اضافہ کر دیتا انہوں نے حِنْتَةٌ کر دیتا صحیح بخاری دے اندر بات موجود ہے انہوں نے کیا سانو تے جو چاہی دینے سانو تے دانے چاہی دینے اللہ نے کیا سی تسی حِطَّةٌ کہنا ہے انہوں نے ایک حرف دا اضافہ کیتا تے حِنْتَةٌ بن گیا تے مسئلہ کی بن گیا اللہ فرمود نے فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا رب نے نانو ظالم آکھے ہے جنہ نے ایک حرف ودایا سی انہوں رب نے ظالم آکھے آئے رب نے انہوں فاسق آکھے آئے پتہ اے لگیا اس دین دے اندر ایک حرف دا بھی اضافہ اس دین دے اندر ایک حرف بھی اضافہ نہیں ہو سکتا کیونکہ مومن دی شان ہے کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو
ਆਪਣੀਆਂ ਤੇ ਮਰਜ਼ੀਆਂ ਚੱਲ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦੀਆਂ। ਨਾ ਹਰਫ ਦਾ ਇਜ਼ਾਫਾ, ਨਾ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਇਜ਼ਾਫਾ, ਨਾ ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਦੀ ਤਬਦੀਲੀ, ਨਾ ਕਿਸੇ ਵਰਕ ਨੂੰ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਉਲਟਿਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ। ਕਿਉਂ? ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਐਲਾਨ ਕਰਵਾਇਆ। ਐਲਾਨ ਕਿਦੇ ਕੋਲੋਂ ਕਰਵਾਇਆ? ਜਿਹੋ ਜਿਹਾ ਇਮਾਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਐਲਾਨ ਕਿਦੇ ਸਾਹਮਣੇ ਕਰਵਾਇਆ? ਜਿਹੋ ਜਿਹੇ ਮੁਕਤਦੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੇ मैदान केड़े च करवाया? जिहो जिहा मैदान कोई नहीं। अल्लाहु अकबर। फरमाया अल-यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। मेरे दोस्त जरा गौर करना, बनी इसराइल दे लोगों ने एक हरफ दा इजाफा कीता है ते अल्लाह की कह रहे ने फबद्दल लज़ीना ज़लमू कौलन गैर लज़ी कील लहुम फ़अंज़लना अलैहिम मिनस समाई रिजज़न। अल्लाह फरमाउंदे ने एक हरफ दे इजाफे नाल आसमाना तो रिजज़ नाज़िल होया। आसमाना तो रिजज नाज़िल होया। रिजज दा माना ताऊन। फरमाया कि आसमान वाले रब ने शरीयत दे अंदर एक हरफ वधाण वालियां दे उत्ते आसमाना तो अजाब भी नाज़िल कीता ते ताऊन दा अजाब नाज़िल कीता। मेरे दोस्तों, मैं अर्ज करना चाहना वा, मेरे पैगंबर दी जात भी आला, मेरे पैगंबर दी बात भी आला, मेरे पैगंबर दी जात भी आला है। पैगंबर दी जात नाल भी प्यार करना तेरी ते मेरी जिम्मेदारी है। मेरे पाक पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बात नाल भी प्यार करना मेरी ते तेरी जिम्मेदारी है। सहाबी रसूल ने नजरा बात नूं समझना। तिरमिज़ी दे अंदर रवायत मौजूद है, किताबु दावात दे अंदर रवायत मौजूद है। मेरे और तेरे सोने नबी ने अपने सहाबी नू रात सौण तो पहले कनपटी दे थल्ले हाथ रख के सज्जे पासे लेट करके दुआ पढ़न वास्ते दुआ सिखलाई। अल्लाहुम्मा इन्नी वज्जहतु वजहिया, पूरी दुआ सुनाई। आखिरी जुमले ने अगर मैं दुआ दे मामले से चला गया, काफी वक्त दरकार है, जरा बात समझाना चाहना वहां। आखिरी जुमला की है आमनतु बिनबिय्यिकल्लज़ी अरसलता। आमनतु बिनबिय्यिकल्लज़ी अरसलता। जुमले नू नोट कर। आमनतु बिनबिय्यिकल्लज़ी अरसलता, मैं ईमान ले आया तेरे नबी दे उत्ते जिन्नू मेरे रब्बा तू रसूल बना के मबूस कीता है। सहाबी रसूल नू जदों दुआ सिखा दिती, सहाबी रसूल नू जदों दुआ समझा दिती, ते सहाबी कहन लगे हुजूर इंज करो, मेरे कोलों जरा तुसी दुआ सुन लवो, मेरे कोलों जरा तुसी दुआ सुन लवो। सारी दुआ सुना दियां की आखिया है आमनतु बिरसूलिकल्लज़ी अरसलता। नबी दी जगह ते लफ्ज़े रसूल बोलिया। सारी कायनात नू पता है मेरा सोना नबी रसूल भी है ते नबी भी है ना। फरमाया ला नबी अबादी, मेरे तो बाद कोई नबी नहीं आएगा। ये भी ने मेरे नबी ने फरमाया है। फरमाया कायनात वालों, मैं अल्लाह दा रसूल हाँ, मैं अल्लाह दा नबी भी हाँ। मेरा सोना नबी अल्लाह दा नबी भी है, अल्लाह दा रसूल भी है। सहाबी रसूल ने की पढ़िया है? नबी दी जगह ते लफ्ज़े रसूल पढ़िया। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। मेरे और तेरे सोने नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अपने सहाबी दे सीने दे उत्ते हाथ मारिया। हाथ मार के फरमाया मेरे सहाबी, जो मैं पढ़ाया वा ओहो ही पढ़, जो मैं पढ़ाया
ओहो ही पढ़। मैं पढ़ाया बेनबी कल्ला दी, तू भी पढ़ बेनबी कल्ला दी। अगर मेरे ते तेरे जैसा अपनी अकल दे घोड़े दड़ाण वाला हुंदा, कहंदा अल्लाह दे रसूल जी दे अंदर की फर्क है, तुसी अल्लाह दे नबी भी हो ते अल्लाह दे रसूल भी हो ना। जे मैं नबी कह दिता है ते फिर भी तुहाडे ते मेरा ईमान है, मैं रसूल कह दवां ते फिर भी तुहाडे ते मेरा ईमान है। लेकिन सहाबी भी ते ओ सन जिन्ना अपने सर झुकाए होए सन अल्लाह दे हुक्म दे उत्ते आका अलैहिस्सलातु वस्सलाम दी तालीमात नूं दिल च सजाए होए सन। फरमाया मेरे सोहणिया जेड़े लफज मैं पढ़ाए ने ओह पढ़। पता की लग्या अपनी मर्जी दे नाल किसे लफज दा भी इजाफा हो सकदा। मैं अर्ज कर रहा सी मेरे ते तेरे सोहने पैगंबर हर खुतबे दे अंदर इरशाद फरमाउंदे, फरमाया अम्मा बादु फइन्ना खैरल हदीसी किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदा व कुल्ल बिदाअतिन ज़लाला वकुल्ल ज़लालतिन फिन्नार। मेरे दोस्तों मैं गल समझाना चाहना वा, मेरे नबी दी जात जैसी किसे दी जात, बोलो बोलो, मेरे नबी दी जात जैसी किसे दी जात नहीं, मेरे नबी दी बात जैसी भी किसे दी बात नहीं। इस जात नाल प्यार करना भी फर्ज है। जेड़ा मेरे नबी दे नाल प्यार नहीं करदा उस बंदे दा ईमान कोई नहीं। जेड़ा मेरे नबी दी बात दी इताअत नहीं करदा उस बंदे दा भी ईमान नहीं। मेरे दोस्तों जरा गौर करना, आखिरी जुमले ने आखिरी बातां ने तवज्जो करना। मैं क्या करना वा, मेरा मौक़िफ़ वे, मेरा अकीदा वे, मेरा मौक़िफ़ वे, मेरा अकीदा वे। तोए तमाना कोई हिरस सानू, तोए तमाना कोई हिरस सानू, असी वारी जान जनाब तो। आका अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा सन, पता की क्या करते सन, उठाइए अहादीस दा मजमुआ, कहते सन फिदा का अबी व उम्मी या रसूल अल्लाह, ए अल्लाह दे रसूल मेरा माँ बाप तुहाडे ते कुर्बान, या कहते सन मैं तुहाडे ते कुर्बान। और इस सहाबा दे मुंह दियां गल्लां नहीं सन बल्कि दिल दी आवाज़ सी। क्यों जदों सहाबा नूं मौका मिलिया उन्होंने अपने नबी दी खातर जाना भी कुर्बान कर दित्तियां, बाप भी कुर्बान, मां भी कुर्बान, दुकान भी कुर्बान, मकान भी कुर्बान, खेत खलियान भी कुर्बान, पूरी कायनात नूं कुर्बान कर दिता। मेरे दोस्तों मैं कहना मैनूं भी अपना इहो जिहा ईमान बनाना चाहिए, तेनूं भी अपना इहो जिहा ईमान बनाना चाहिए है कि तोए तमाना कोई हिरस सानू, असी वारी जान जनाब तो। ओ वड्डा बाई की मैं ते बाप भी वार देवा, सोने नबी दे जोड़े जराब तो। मैं ते कुल कायनात दे पीरां नू वार सटा, सोने नबी दे एक सहाबी तो। मैं ते कुल कायनात नू वार देवा, सोने नबी अरबी नवाबी तो। अल्लाह कोलों दुआ है अल्लाह मैनू और तुहानू अमल दी तौफीक अता फरमाए। तो मेरे नबी दी जात भी आला है, मेरे नबी दी बात भी आला है। अपनी मर्जी करना मोमन दी शान नहीं है। अल्लाह मैनू और तुहानू ऐन सुन्नत दे मुताबिक, नबी दे हुक्म दे मुताबिक, कुरान और सुन्नत दे तनाजुर दे अंदर अपनी जिंदगी बसर करनी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बहुत सारे साथियों ने दुआ के लिए कहा है। हमारे ये सामने एक हमसाया औरत है, तो मोहम्मद नियामत की वालदा मोहतरमा, मोहम्मद तारक की वालदा मोहतरमा ये शदीद बीमार हैं और कार्डियोलॉजी से ये कल ही वापस आई हैं।
اسی طرح ہمارے ہمسائے محمد شہزاد فوت ہوئے ہیں اور ان کی والدہ محترمہ بھی شدید بیمار ہیں، انہوں نے بھی کہا ہے کہ آپ مجلس میں ہمارے لیے دعا کروانا۔ اسی طرح محمد عقیل بھائی نے بھی دعا کے لیے کہا ہے، اللہ تعالی ہمارے عقیل بھائی کو اولاد نرینہ سے نوازے، اور جو ہماری بہنیں بے اولاد ہیں اللہ تعالیٰ سب کی گود ہری فرمائے، اور اللہ تعالیٰ سب کو اولاد کثیر نیک عطا فرمائے، لمبی زندگی والی بھی شیخ محترم دعا کرتے ہیں انشاءاللہ العزیز۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم يا رحيم يا كريم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ الہ العالمین اج دی اس مجلس نو ساڈے واسطے آخرت دی نجات دا سبب بنا دے۔ الہ العالمین اج دی اس مجلس دا انعقاد کرنے والے بھائیاں دے اس عمل نو قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ الہ العالمین اس محفل دے اندر آن والے، اس مجلس بیٹھ کے سننے والے تمام بھائیاں دیاں جائز حاجتاں پوریاں فرما دے۔ الہ العالمین تو قادر مطلق ہے، اللہ تو بے نیاز ہے، اللہ تو صمد ہے، تو لم یلد ولم یولد ہے۔ الہ العالمین جتنے بھی بے اولاد نے اللہ سبنا نو نیک صالح بیٹے اور بیٹیاں عطا فرما۔ الہ العالمین جنیاں بھی ماما بہنا بیٹیاں بیمار نے اللہ سبنا نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جو گھرہ دے اندر پریشانیاں نے اللہ انہاں پریشانیاں تو تمام مسلمان بہنا بھائیاں نو نجات نصیب فرما۔ الہ العالمین آفات آسمانی تو محفوظ فرما دے۔ اللہ جو اس وقت مسلمان بہن بھائی مصیبت دا شکار نے اللہ انہاں تے آسانیاں فرما۔ الہ العالمین اس وقت تیرے سامنے سفید داڑیاں والے معصوم بچے جوان اپنا دامن پھیلا کے بیٹھے، میریاں ماما بہنا بیٹیاں اپنے آنسو بہا رہیاں، اللہ ساڑھے سبنا تے اپنا کرم فرما دے۔ اللہم اغفر امی و امی عبد الرحمن و جمیع المومنین والمومنات والاحیاء منہم والاموات۔ الہ العالمین ساڑھے بھائی ادریس یزدانی صاحب زبان دی لکنت دا شکار اللہ انہوں فصیح اللسان بنا دے۔ الہ العالمین اس دی زبان دی لکنت ختم کر دے، اللہ اس تے اپنا رحم فرما دے۔ اللہ اے بھائی دینی جذبہ رکھنے والا اللہ اس تے اپنا کرم فرما دے۔ الہ العالمین بھائی عقیل نے جو اپیل کی تھی اللہ کو دعا کر رہی ہے، اللہ ساڑھے سبنا واسطے اے ساڑھی دعا دی قبولیت دا شرف دیندیا ہویا ساڑھے بھائی دی دعا اور اپیل نو شرف قبولیت دے نال نواز دے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار۔ اللہ روز قیامت آقا انعامدار صلی اللہ علیہ وسلم دی زیارت و سفارش نصیب فرما۔ اللہ جو تیرے نیک بندے تیرے برگزیدہ بندے اولیاء کرام اللہ انہاں دے نقش قدم تے چلن دی توفیق دے دے۔ صحابہ کرام اہل بیت انبیاء دا جنت ساتھ نصیب فرما دے۔ اللہ دلاں دیاں قدورتاں ختم کر دے، اللہ دلاں دے کینے ختم کر دے، آپس دے اندر بھائی بھائی بن کے رہنے دی توفیق عطا فرما۔ اللہ ایک دوسرے نو نیچا دکھانے والے اس جذبے تو محفوظ فرما دے۔ اللہ ایک دوسرے دا احترام کرنے دی عزت کرنے دی توفیق دے دے۔ اللہ تمام مسلمانوں نو بھائی بھائی بن کے رہنے دی توفیق عطا فرما۔
اللہ اس مسجد نو دن دگنی چارا چگنی ترقی نصیب فرما دے. اس مسجد دی پہلی اینٹ تو لے کے اج تک جس بائی دا جو بھی تعاون ہے اللہ اس نو قبول فرما. اللہ اس مسجد نمازی رکوع و سجود کرنے والے بڑے اور چھوٹے اللہ تمام تے اپنی رحمتہ نازل فرما. اللہ باقی مساجد اور مدارس نو آباد و شاد فرما. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار. الہ العالمین گھران دے اندر جیڑیاں ماما بہنا بیٹیاں بیمار نے یا ویر بیمار نے بھائی بیمار نے اللہ انہاں سبنا نو صحت کاملہ عاجلہ عطا فرما. جو بچے بیمار نے اللہ انہاں نو بھی صحت عطا فرما دے. اللہ ساڑے سبنا دا آنا قبول فرما. ساڑا آمین آمین کہنا قبول فرما. روز قیامت آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی زیارت و سفارش نصیب فرما. وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. ابھی ایک اعلان سن لیں. ابھی انشاءاللہ العزیز اذان ہوتی ہے. اذان کے فوراً بعد نماز کھڑی کر دی جائے گی اور نماز کے فوراً بعد کھانا لگا دیا جائے گا. قاری محمد لقمان صاحب اذان کہیں گے.